بسم اللہ الرحمن الرحیم ام حسبتم ان تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب جیڑے آگ بیٹھے یاری لا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو سونے تو فدا بیٹھے چھڑ حبش ولیت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے ساڑھے دے اونا کی لینا رب کولوں جڑے لب خبیب خدا بیٹھے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڑا ساریاں دا اجدہ اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ رب العالمین ساڑے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرع صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے زی وقار معزز سامعین و سامعات صحابہ اکرام رضوان اللہ کی علیہم اجمعین انہاں عظیم ہستیاں دا تذکرہ جاری و شاری نبی پاک علیہ السلام دے صحابہ کرام و عظیم لوگ نے جنہ ہر تکلیف دکھ اور پریشانی اٹھا کر کے اپنے ایمان اور اسلام نو ثابت کیتا نبی پاک علیہ السلام دے صحابہ بیان کر دیں کہ جدو نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان کیتا آپ دے کچھ صحابہ ایسے بھی شن کہ جنہ کلمہ پڑھیا
کلمہ پڑھن دے بعد ایسیاں تکلیفاں دا سامنا کرنا پیا کہ انہاں نوں پیراں دے اندر پان واسطے جوتے بھی میسر نہیں سن. اور سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دن میں اصحاب صفہ نو ویکھیا انہاں دی تعداد 70 سی. انہاں دے اندروں کئی ایسے سن جنہاں کولے اپنے جسم چھپان واسطے پورا کپڑا میسر نہیں سی. تن دا نیچلا حصہ چھپاندے سن تے اوپرلا حصہ ننگا ہو جاندا سی. ان صحابہ کرام نے وہ چادراں اپنے گلے دے اندر لٹکار کر کے بن لینا اور وہ ایک چادر دے اندر اپنے جسم نو چھپایا کر دے سن, ٹانپیا کر دے سن. توجہ کرنا بڑی قیمتی بات ہے. اور چادر اس قدر چھوٹی کہ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے نبی پاک دے صحابہ اے چادر نو اپنے ایک ہاتھ نال پکڑ کے رکھ دے کتے ساڈا ستر ظاہر نہ ہو جائے. اتنیاں مشکلات دے باوجود نبی پاک دے صحابہ نے اپنے دین تے, اپنے اسلام تے, اپنے امام تے حرف آن دیتا. آج ساڑھے کران دے اندر بیاک وقت 15-20 جوڑے موجود نے. اسی اپنے دین دی کتنی کو حفاظت کیتی, اسی اپنے ایمان دی کتنی کو حفاظت کیتی, اسی اپنے اسلام دی کتنی پہرے داری کیتی. ان خوش نصیب لوگاں دا ذکر جاری و ساری جنہ نہ تن دی پرواہ کیتی, نہ من دی پرواہ کیتی, نہ وطن دی پرواہ کیتی. مثالہ موجود نے سینکڑیاں دی تعداد دے اندر, درجنہ نہیں سینکڑے ہزاراں دی تعداد دے اندر. جس صحابی دی بھی تاریخ نو پڑھیا ڈائے, ہر صحابی دی تاریخی نظر آندی, ہر صحابی دا ایمان مثالی نظر آندے, ہر صحابی دا اسلام مثالی نظر آندے. اس وقت سانوں بھی ضرورت ہے صحابہ کرام دی سیرت نو پڑھ کے اپنی زندگی دے اندر اپنے امام تے پارا دئیے, اپنے دین تے پارا دئیے, اپنے اسلام تے پارا دئیے. صحابہ کرام نو جدو دکھاں دا سامنا کرنا پیا, اللہ تعالیٰ نے قرآن پاک نے اندر ذکر فرمایا. توجہ کرنا بڑی محبت نال, بڑے پیار نال اللہ دا قرآن سماعت کر دیا جانا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. اللہ فرماتے ہیں کیا تسی گمان کر لیے جی جنت اندر چلے جاواں گے اپنے تو پہلے لوگاں نو ویکھو. وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ. انہاں لوگاں نے جنت میں جام دا پروگرام بڑھائے, ایمان لے آمدے, اسلام لے آمدے, کلمہ پڑھے, اپنے نبیاں تے ایمان لے کر کے آئے نے. پھر انہاں نو دکھاں دا سامنا کرنا پیا, بھکھاں دا سامنا کرنا پیا, تکلیفاں دا سامنا کرنا پیا, حتیٰ کہ حالات ان دے پیدا ہو گئے. حتیٰ یقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ.
اللہ دے رسول تے انہاں دے نال ایمان لے آن والے بول اٹھے اللہ دیاں مدداں کدوں آن گیاں اللہ دی نصرت کدوں آئے گی اللہ فرما دینے اللہ ان نصر اللہ کی قریب اللہ دی مدد قریب ہے اللہ دی نصرت قریب ہے اللہ اس آیہ مبارکہ دنوں پتہ چل دے نبی پاک نے السلام دے صحابہ تے دکھ آئے تکلیف آئیاں انہاں نبی پاک دے سامنے ذکر کیتے اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے سابقہ لوگاں دا تذکرہ کیتا فرمایا سونےو اپنے صحابہ نو دسنیو اگر جنت وچ جانا چاہندیو پھر دکھاں دا سامنا کرنا پینے تکلیفاں دا سامنا کرنا پینے پریشانیاں دا سامنا کرنا پینے بڑیاں بڑیاں پریشانیاں یا نبی پاک دے صحابہ تے آئیے میں نبی پاک دے دو صحابہ دا آٹھ دے خطبہ جمعہ اندر ذکر کرنا چاہنا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی میرے پیغمبر دے چچا زاد نے نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ کو نبی پاک دے چچے دے بیٹے حضرت علی دے ویر سیدنا حضرت جعفر رضی اللہ تعالیٰ کو بڑی محبت نال گل سماعت کرنی اگست دا مہینہ چلدا پے ہجرت دا مہینہ چلدا پے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے نبوت دا اعلان کیتے مکے دے اندر رہن والے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نو مکے دے مشرکین نے رہنا تنگ کر دیتا ہے پریشان کر دیتا ہے طرح طرح دیاں تکلیفاں دا سامنا طرح طرح دیاں پریشانیاں دا سامنا آسمان والے رب نے اجازتاں دے دیتیاں نے ہجرت دیاں میرے پیغمبر دے کچھ صحابہ مکیوں ہجرت کر کے حبشہ چلے گئے نے اللہ اکبر اللہ اس حبشے دے اندر جان والے مہاجران دے اندر نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جعفر تیار اور انہاں دی اغلیہ حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہما حبشے والے جان والے بڑے سارے جوڑے انہاں جوڑیاں دے اندر اے بھی ایک جوڑا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ حبشے دے اندر گئے مکہ چھڑیا اپنا دین بچان واسطے اپنا ایمان بچان واسطے اپنا اسلام بچان واسطے مکے جیسا شہر چھڑیا کادے واسطے دین واسطے ایمان واسطے اسلام واسطے ایک تے مکے جیسا شہر تے پھر رشتہ داری بہن پرا سجن یار سارا کچھ قربان کر کے حبشے دے اندر پہنچے تے مکے دے مشرک پیچھے پہنچ گئے اسلام دے دشمن پیچھے پہنچ گئے جا کر کے نجاشی بادشاہ نو کہنے لگے نجاشی ساڑھے کچھ غلام دوڑ کے آگئے نے ساڑھے کچھ نوکر دوڑ کے آگئے نے انہاں نو واپس کر دے انہاں بلا لے انہاں جواناں نو کہنے لگے پتہ لگیا تسی انہاں دے غلام ہو حضرت جعفر اور دیگر صحابہ کہنے لگے نجاشی یہ جھوٹ بول دے نہیں اسی انہاں دے غلام نہیں اسی محمد دے غلام صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابہ دی سیرت دا پیغام ہے جڑا نبی پاک دا غلام ہے او وطن چھڑ دیندا ہے دین چھڑدا ایتھے لوگ مال دی خاطر وطن بھی چھڑ رہے ہیں دین بھی چھڑ اللہ اکبر اللہ لیکن قربان جاواں صحابہ محمد تو جنہ اللہ دی قسمیں نبی پاک دی غلامی دے اندر وطن چھڑ دیتے لیکن دین چھڑیا دین تے کمپرومائز نہیں کیتا ایمان تے کمپرومائز نہیں کیتا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عمر تھوڑی جی تقریباً 22-23 سال عمر فل جوانی دے اندر اللہ اللہ جوانی دے عالم دے اندر اپنا گھر بھی چھڑیا اپنا وطن بھی چھڑیا پہنا پرا بھی چھڑے کا دے واسطے دین و جوانا ہمیں اللہ واسطے کدی کو جو چھڑ کے ویکتے صحیح نہ جوانا رب واسطے شراب چھڑ دے رب واسطے بے گیائی دے اڈیاں تے
جانا چھڑ دے رب واسطے برائیاں چھڑ دے ویکھ اللہ تیری زندگی دے اندر بخار کیویں پیدا کردا ہے نبی پاک دے صحابی دی عمر 22-23 سال عمر اللہ اکبر یا ادھر کام میں میرے پیغمبر علیہ السلام دے یار اکجے دے اندر موجود نے ہے نا مشرکان دا پہلا وار نہیں چلیا ہے نا دوسرا وار کیتا کہن لگے نجاشی اے جڑے جوان آئے نے حضرت عیسیٰ دے بارے دے حضرت مریم دے بارے کو اچھے عقائد نہیں رکھ دے انہوں غصہ لگیا کیونکہ نجاشی بھی عیسائی مذہب نال تعلق رکھن والا سی اللہ اکبر اللہ انہیں جناب بلا لیا حضرت جعفر تیار رضی اللہ کو تعالیٰ کہنے لگیا جعفر سانو پتہ لگیا تمہیں حضرت مریم دے بارے اچھا ارادہ اچھی نیت اچھا کیتا نہیں رکھ دے حضرت عیسیٰ دے بارے توڑا کیتا اچھا نہیں حضرت جعفر فرمان دے نے نجاشی تنو کسی نے غلط دسیے ساڑا عقیدہ او گوئیں جڑا اللہ دے قرآن دا عقیدہ ہے جڑا کلام اللہ دا عقیدہ ہے نجاشی بڑا گیران ہویا کہن لگیا جعفر ایک کلام اللہ جڑا اللہ دا قرآن ہے مینوں بھی پڑھ کے سنانا سیدنا حضرت جعفر تیار رضی اللہ خطانو عیسائی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیندے نے پڑھ دے کینے اعوذ باللہ من الشیطان الرجیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِنْ كُنْتَ تَقِيًّا قَالَ إِنَّمَا أَنَا رَسُولُ رَبِّكَ لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا قالت انا يكون لي غلام ولم يمسسني بشر ولم اك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان امرا مقضيا نجاشی بادشاہ دا دربار میرے پیغمبر دے تربیت یافتہ قرآن دے کاری اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے جا رہے نے پڑھ دے جا رہے نے یا اخت غارون ما کان ابوک مرا سوین وما کانت امک بغیا فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا میرے پیغمبر دے صحابی نے عیسائی بادشاہ دے دربار دے اندر کھڑے ہوں کہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں نے پہن کر کے اللہ دی قسمیں مندر کی بن گئے عیسائی بادشاہ دے دربار دا پڑھن والا نبی پاک دا صحابی ہے سورہ مریم دیاں تلاوتاں کیتیاں نے حضرت جعفر قرآن پڑھ دے جاندے نے تے عیسائی تے دے کواری رون دے جاندے نے نجاشی بادشاہ روندا جاندے تے کفیت کی بن جاندی ہے اللہ نے 7ویں پارے دے اندر بیان فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ میرے پیغمبر دے صحابی دی زبان میں جو قرآن پاک دی تلاوت سنیے عیسائی بادشاہ رون لگ جاندہ ہے یہ دے خواری رون لگ جاندے نے اللہ اکبر اللہ نالے رون دے جاندے نے تے نالے کہندے جاندے نے ربنا آمنا فاکتبنا مع الشاہدین اے جعفر جتھے دل کر دے گبشے جمدر جا کے رہ لو پریشان ہون دی لوڑ کوئی نہیں جڑا عقیدہ تیرا ہے اوہ عقیدہ میرا ہے
اللہ اکبر اللہ. ایک نجاشی عیسائی بادشاہ دے سامنے نبی پاک دے صحابی آپ دے چچے دے بیٹے حضرت جعفر نے قرآن پڑھیا ہے. اللہ دی قسم نالے رو رہا سی تے نالے اسلام لے آن تے ایمان لے آن تے مجبور ہو گیا. پھر مینوں کہنا پینے صحابہ دا ایمان ایڈا سونے انہاں دا ایمان ویکھ کے لوگ ایمان لے آئے. صحابہ دا اسلام ایڈا سونے انہاں دا اسلام ویکھ کے لوگ اسلام لے آئے. صحابہ دا قرآن پاک کی تلاوت کرنا ایڈا سونا ہے انہاں دی تلاوت سن کے لوگ ایمان لے آئے. عیسائی بادشاہ تے دے حواری کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اے پرسوں جو جڑا والے دے اندر ہویا پاکستان دی تاریخ دے اندر ایک سیاہ دبائے. حضرات سب تو پہلا اے ساڑھے دلاں تے ذری ضرب لگی ساڑھے دل تے چوٹ لگی کہ انہاں بدبختاں قرآن پاک دی بے حرمتی کیتی قرآن پاک دی توہین کیتی. اللہ دی قسم اے ایسا جرم ہے اللہ تعالیٰ اس ذلیل نو دنیا تے کوئی بندہ نامی پہنچ سکے ہو دے تک کائنات دا رب خود ہی ذلیل کر دے گا. کیونکہ تین ہستیاں جنہاں دی حفاظت دا ذمہ اللہ تعالیٰ نے خود لیے. ایک اللہ دا قرآن ہے ایک نبی پاک دی ذات ہے ایک حرمین شریف ہے جڑا بندہ انہاں دی توہین کر دے رب خود دی انہوں صدا دم دے. لیکن حضرات آئیے دل زخمی نے دل پریشان ہے. اے پیچھے جے سویڈن دے اندر کچھ بدبختاں قرآن پاک دی توہین کیتی. اے تھوڑے دن پہلے کو ہور جگہ تے قرآن پاک دی توہین کیتی. اے 2 دن پہلے جڑا والے دے اندر انہاں ظالمہ قرآن پاک دی توہین کیتی. اسی جناب نکلے نوجوان نکلے کئی نکلے انہاں جناب گھر جلا دیتے چرچ جلا دیتے. اللہ اکبر اللہ چاہیدہ تیسی انہاں بدبختاں انہاں ظالمہ قرآن پاک دی توہین کیتی سی. اسی قرآن پاک سینے لگان دے اپنیاں بیٹیاں نو قرآن پاک دین دے اپنے بیٹیاں نو قرآن پاک دین دے تہیا کر دے کہ آج تو بعد اگے قرآن پاک دے نہیں سی کھولیا کہ آج تو بعد قرآن پاک دی تلاوت کرنی ہے آج تو بعد قرآن پاک نال محبت کرنی ہے آج تو بعد قرآن پاک دا احترام کرنے. کیونکہ حضرات آج ساڑھے معاشرے دے اندر اے ساڑھی قوم ساڑھے ملک دے اندر اور دنیا دے اندر قرآن پاک دی توہین دی ایک بہت بڑی وجہ اے بھی ہے کہ مسلمان قرآن پاک تو دور ہو گئے. جدو مسلمان قرآن پاک تو دور ہو گئے وہ چیک کر دینے نا دندر کتنا کو ایمان موجود ہے انہاں دے اندر کنی کو غیرت موجود ہے. پھر اودا رد عمل آیا انہاں دے گھرانوں جلا دتا گیا. کیڑا مذہب اجازت دیندے کہ رد عمل دے اندر گھرانوں جلا دتا جائے؟ کیڑا مذہب اجازت دیندے کہ انہاں دیاں عبادت گاواں نوں جلا دتا جائے؟ نہ اے پاکستان دا قانون اجازت دیندے نہ میرا اسلام اجازت دیندے. حضرات جرم اے بھی بہت بڑا ہے کہ انہاں قرآن پاک دی توہین کیتی ہے. جرم اے بھی بڑا ہے کہ انہاں دے گھرانوں جلا دتا گئے انہاں دی عبادت گاواں نوں جناب جلا دتا گئے. اسی دی پرزور مذمت کرنے اور وقت دے حاکماں تو اپیل کرنے اگر بر وقت دا ایکشن لیا ہوندا تے ایتھوں تک گل پہنچ دی. بولو ایتھوں تک گل پہنچ دی. اللہ کی حکومت تے سوتی ہے لائن آرڈر دی جڑی صورتحال ہے اتنی ابتر ہے کہ پاکستان لا وارث ہو گیا. اس وقت کوئی پچھن دسن والا نہیں کوئی خبر لین والا نہیں. غریب اپنی جگہ تے مردہ پہ ہے مذہب دی توہین اپنی جگہ تے ہوندی پئی ہے. جدوں لا قانونیت ہوئے نا پھر ہی ایسے حالات پیدا ہوندے نے. سب تو پہلا تے انہاں بے ایماناں نوں سرے عام چوک دے اندر لٹکانا چاہیے جنہاں قرآن پاک دی توہین کیتی ہے. اس بات دی تائید کر دیو اس بات دی تائید کر دیو. کوئی مسلمان بھی قرآن پاک دی توہین برداشت کر سکدا. جڑا دوسرا کام ہویا ہے کہ انہاں دے گھرانوں جلایا گیا انہاں دیاں عبادت گاواں نوں جلایا گیا. ساڈا اسلام دی اجازت دیندا ساڈا قانون دی اجازت دیندا. اس واسطے اسی اپنا جڑا نا مقدمہ آپ خراب کر لیتے ہیں. ایڈی وڈی گستاخی دے بعد ساڈے لوگ ہی معافیاں مانگدے پے.
ساڈے لوگ ہی انہاں دے سامنے ہاتھ جوڑ رہے ہیں جی اسی معذرت کرنے ہاں تہاڈے گھر جے لائے گئے اے کوئی اگر قانون دے دائرے دے اندر رہ کے انہاں بدبختاں نو قانون دی گرفت دے اندر دتا جاندا اور جڑا والے دے چوک دے اندر انہاں ظالماں نو لٹکایا جاندا ایندا کسے نو جرت نہ ہوندی رات دے اندر ساڈے حکمراناں دا وی قصور ہے لوگ مستعل تاں ہوندے نے کیونکہ ساڈے حکمران اپنے مذہب دا دفاع نہیں کر سکے دیکھیا نہیں او آسیہ ملون ایک عام عورت انہیں میرے محبوب دی گستاخی کی تھی انہاں وی آئی پی پروٹوکول دندر انہوں پاکستان دروں بگایا شاہد آتے اسی کہ پاکستان دے چوک چراہے دندر انہوں لٹکایا جاندہ پھر وہ سیاست دانا تے حکمرانہ جا کے کریڈٹ بھی لیا جی ایک کام مسیح کیتا ہے اسی یہ نو ریا کروائے اسی یہ نو حالاں گستاخ رسول دی کی سزا ہے کی سزا ہے گستاخ رسول دی کی سزا ہے سر تن تو جدا اللہ اکبر اللہ تے جڑا بندہ گستاخ رسول نو تحفظ دیندے او بندہ اللہ دی قسم دنیا دا بدبخت انسان ہے جتے گستاخ عذاب دی ذات دے اندر آئے گا اتھے تحفظ دینے والا بھی عذاب دی ذات دے اندر آئے گا آئیے اگر رات میں درخواست کرانگا اگر کوئی معاملہ بڑھ جانتا ہے نا پاکستان دے قانون دے دائرے دے اندر رہ کے ساڑھا آکے احتجاج کرنا ساڑھا آکے حکمرانہ نو جگانا لیکن قانون نو ہاتھوے چ لینا ساڑھا قانون اجازت دیندہ ساڑھا مذہبی اجازت نہیں دیندہ قانون تے دور دی گل ہے حضرات آئیے بات دور نہ نکل جائے نبی پاک دے صحابی دے نجاشی عیسائی بادشاہ نو قرآن پاک ہوئے سنانا دے تے انہا عیسائیاں نو بٹھا کے اللہ دا قرآن سنایا کرو قرآن پاک دا ترجمہ سنایا کرو کنے کے لوگاں نو کنے کے عیسائیاں نو قرآن پاک دا جناب قرآن پاک پڑھ کے سنایا کنے کے عیسائیاں نو قرآن پاک دا ترجمہ سکھائے تے ساڑی مسجد دے اندر کوئی غیر مذہب دا بندہ اور عیسائی مذہب دا بندہ آ جاتے سی ویکھنا پر ایک ہی لینا ہے مسلمانہ دی مسجد ہے حالا میرے پیغمبر دی مسجد نبی دے اندر اللہ دی قسم بہت بڑا سردار آئے انہیں گلے دی اندر صلیب بڑھا کے لٹکائی ہوئی ہے میرے پیغمبر کی صلاۃ و سلام اٹھ کے انہوں ملے نے اللہ اکبر اللہ نبی پاک نے بیگانے مذہب دا بھی احترام کر کے دسیں ہے کہ میرے امتیوں جویں میرا احترام ہے میرے مذہب دا میرے دین دا احترام ہے ہمیں جننے بھی آسمانی مذہب نے آسمانی کتابہ نے انہاں دا احترام ضروری ہے اللہ اکبر اللہ یہ غور کرنا میں جڑی گزارش کر رہا سا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ نے اپنا دین بچان واسطے اسلام بچان واسطے ایمان بچان واسطے ہجرت کی دیئے 10 سال حبشے دے اندر رہنے قرآن و سنت دین دی اسلام دی دعوت دے رہنے اللہ اکبر اللہ اور 10 سال گزر گئے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم مکیوں ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے آئے نے حضرت جعفر بڑے بے قرار نے میرے پیغمبر دی زیارت واسطے رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم دا مکھڑا ویکھن واسطے آپ دے دیدار واسطے ہل کر کے جتے دیگر صحابہ نکلے حضرت جعفر اور انہاں دی اخلیہ محترمہ حبشے تو چل دیاں مدینہ منورہ تشریف لے کر کے آئے نبی پاک علیہ السلام دیاں زیارتاں کیتیاں اور حضرت جعفر دا بڑا شوق سی جویں بدر دی لڑائی دے اندر احد دی لڑائی دے اندر دیگر غزوات دے اندر میرے پیغمبر دے صحابہ نے ہن کر کے جہاد کیتا ہے کافران دا کلا کما کیتا ہے حضرت جعفر چاندے سن میں بھی اللہ دے رستے دند نکلا جہاد کراں ادھر نبی پاک نے 8 ہجری دے اندر جنگ موتا دا اعلان کر دیتا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے لشکر روانہ کیتا ایدہ امیر حضرت زید بن خارثہ رضی اللہ تعالیٰ بنایا میرے پیغمبر فرماتے ہیں اگر میرا زید شہید ہو جائے اسلام دا علم جعفر تیار پکڑ لوے اگر جعفر تیار شہید ہو جائے تے عبداللہ بن رواحہ اسلام دا علم پکڑ لوے ہن کر کے نبی پاک دے صحابہ چل دیاں میدان مقتل اندر نکلے نے واقعہ لمبا ہے لیکن میں اپنے موضوع دے متعلق بات کرنا چاہنا ہوں میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت جعفر اس غزوے دے اندر اس جنگ دے اندر شریک نے نبی پاک علیہ السلام دے صحابی دی عمر اس وقت 33 سال سی اللہ اکبر اللہ گھر دے اندر چھوٹے چھوٹے بچے بچیاں نے میدان مقتل دے اندر نکل گئے نے دین واسطے اسلام واسطے ہن کر کے کافراں دا سامنا ہوئے حضرت جعفر رضی اللہ عنہ نے لڑائیاں کیتیاں نے حضرت زید بن غارثہ شہید ہو گئے نے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے حضرت جعفر نے اپنے سجے ہاتھ دے اندر اسلام دا جھنڈا پکڑ لیے سجا بازو کٹ گئے میرے پیغمبر دے صحابی نے کھبے ہاتھ دے اندر اسلام دا جھنڈا پکڑ لیے کھبا ہاتھ بھی کٹ گئے اینڈ کر کے اسلام دا علم زمین تے نہیں ڈگن دیتا اپنے بازوਆਂ نال اسلام دے علم نو پکڑ لیے اپنے بازوਆਂ نال اسلام دے جھنڈے نو پکڑ لیے اللہ اکبر اللہ اینڈی جام شہادت نوش کر گئے نے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو بیان کر دینے میں بھی اس جنگ دے اندر شریک سا میں ویکھیا حضرت جعفر دے جسم تے تیراں تلواراں دے 90 زخم لگے ہوئے نے کنے 90 زخم لگے نے تیراں تلوار اور دین دی خاطر کنے کو زخم برداشت کیتے ہی مسلمانہ اور جوانہ اپنے ایمان نو بچان واسطے اپنے دین نو بچان واسطے اپنے اسلام نو بچان واسطے کنے کو زخم برداشت کیتے نے میرے پیغمبر دے صحابی نے پہلے 10 سال وطن تو دوری برداشت کیتی ہے پھر سجا خط کٹ گیا اسلام نہیں چھڑیا پھر کھبا خط کٹ گیا اسلام نہیں چھڑیا پھر بازو کٹ گئے اسلام نہیں چھڑیا پھر جسم تے 90 زخم برداشت کر لینے دین تو پیچھے نہیں ہٹے رب نے نہ وفاواں دا مولے پائے رب نے نہ محبتاں دا مولے پائے میرے پیغمبر فرماندے نے میرے جعفر دا ہاتھ کٹے نے اللہ تعالیٰ نے بدلے دندر جعفر نو جنت دندر پارا عطا کر چھڑے نے بدلے دن اللہ تعالیٰ نے جعفر نو پر عطا کر دیتے نے بازو کٹ گئے اللہ تعالیٰ نے بدلے دن جنت دن پر عطا کر دیتے میرے پیغمبر علیہ السلام پہلے کر کے اپنے گھروں نکلے نے آپ نو خبر ملی حضرت جعفر دی شہادت دی اپنے دیگر صحابہ دی چل دیاں نبی پاک پہلے کر کے حضرت جعفر دے گھر دے اندر آئے نے حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ فرما دیاں نے ہن کر کے میں اپنے بچیاں نو نہلا دیتا ہے سونے کپڑے پوا دیتے نے اللہ اکبر آٹا گندی پئیاں تے میرے پیغمبر تشریف لے کر کے آئے نے اللہ اکبر نبی پاک علیہ السلام فرما دے اسماء جعفر دے بچیاں نو میرے کول لے کے آنا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام نے نام بچیاں نو اپنے سینے نہ لائے نبی پاک علیہ السلام رون لگ جاندے نے اللہ اکبر یار نبی پاک دے صحابہ نے کنیاں کنیاں قربانیاں چھوٹے چھوٹے بچے یتیم کروا لینے دین واسطے چھوٹے چھوٹے بچیاں نو یتیم کروا لے اپنا ایمان بچان واسطے اسلام دی سر بلندی واسطے میرے پیغمبر نو روندیاں ویکھیا تے حضرت اسماء فرماندیاں نے سونےو کی گل خیر ہے آپ فرماندے نے اسماء جعفر شہید ہو گئے نے حضرت اسماء رضی اللہ عنہا فرماندیاں نے بے ساختہ میری زبان وچوں چیخ نکل جاندی ہے نبی پاک علیہ السلام دے قریب میرے بیٹے بچے بیٹھے نے اللہ آپ انہاں محبت کر دے پہنے انہاں تسلیاں دیم دے پہنے اللہ اکبر ہے میری چیخ سن کے کوانڈنا آ گئیاں نے خواتین آ گئیاں نے تسلی دین لگ گئیاں نے اے نبی پاک دے صحابہ جنہ دے بارے قرآن کے اندر اما خسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب اے صحابہ
جنہاں دا اسلام ایڈا سونا ہے، جنہاں دا دین ایڈا سونا ہے، ان چھوٹے چھوٹے بچے کو یتیم کرواندہ نہیں کرواندہ. لیکن میرے پیغمبر دے صحابی نے پہلے وطن تو دوری، رشتہ داراں تو دوری، پھر اللہ دی قسمیں بچیاں دی یتیمی برداشت کر کے اسلام دی سربلندی واسطے اپنا حصہ ڈال گئے اور میں نو تانوں دس گئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. ایمان لے آنا ہے تین دا، دین اپنانا ہے تین دا. حضرات آئیے اس نے حضرت جعفر تیار رضی اللہ عنہ اور نبی پاک علیہ السلام جدو انہاں دے بیٹے حضرت عبداللہ نو ویندے نا، عبداللہ بن جعفر نو، تے آپ فرماندے ذوالجناحین دے بیٹے کی حال ہے تیرا، یعنی دو پھراں والے دے بیٹے. اتنی عظمت اللہ نے عطا کی تھی اسلام دی خاطر، حضرت جعفر نے قربانی دی تھی. آئیے دوسرے نبی پاک دے صحابی دا ذکر کرا. ہجرت دا مہینہ نا، اللہ اللہ غور کرنا. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے ایک صحابی جنہاں نو حضرت سلمان فارسی رضی اللہ عنہ کو کہندے نے، میرے پیغمبر علیہ السلام دے ہوئے اتنے پیارے صحابی. ایک دن نا حضرت بلال، حضرت سلمان ایک اور دو صحابی نے میرے پیغمبر علیہ السلام دے پیارے ابو بکر دا کسے معاملے دے اندر انہاں نال بحث مباحثہ ہویا. حضرت ابو بکر نے نا انہاں نو چھڑکے آئے تے حضرت سلمان حضرت بلال پریشان ہو گئے نے. میرے پیغمبر نو پتہ چلیا نا، نبی پاک نے حضرت ابو بکر نو بلا کے فرمایا، آپ فرماندے نے ابو بکر تو سلمان تے بلال نو پریشان نہیں کیتا، ناراض نہیں کیتا، بلکہ عرشاں والے رب نو ناراض کر دیتا ہے. اتنی فضیلت والے نبی پاک دے صحابی حضرت سلمان رضی اللہ تعالی داستان کیے خود بیان کر دینے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرت سلمان فرمایا کر دے سن ہن کر کے میرا باپ پنڈ دا چودھری سی، پنڈ دا سردار سی. اللہ اکبر تے انج مینوں اپنے گھر دے اندر رکھیا سی جویں بچیاں نو رکھیا جاندے، جویں لڑکیاں نو رکھیا جاندے، اکلوتا پتر. اللہ اللہ بڑے پیار تے بڑے چاہ بڑیاں محبتاں فرماندے نے پوری مخلوق دے اندروں سب تو زیادہ میں اپنے ابو نو عزیز سا، اپنے ابو نو محبوب سا. میرا باپ مینوں گھروں باہر نہیں سی نکل دیندا. فارس دے رہن والے، اصبہان دے علاقے دے اندر رہن والے، اللہ اکبر فرماندے نے ایک دن ایسا آیا کہ میرے والد گرامی تعمیراتی کماں دے اندر مشغول نے. فرماندے نے جا بیٹا پیڑیاں دی خبر لے آ، زمیناں دی خبر لے آؤ. فرماندے نے میں زمیناں دے چکر واسطے، زمیناں دی نگہبانی نگرانی کرن واسطے گھروں نکلیاں تے این کر کے چل دیاں عیسائیاں دے گرجے گھر دے قریب تو میرا گزر ہویا. میں انہاں دی عبادت گاہ ویکھی اندر چلا گیا. انہاں دی عبادت دا طریقہ مینوں بڑا چنگا لگیا. میں صبح تو لے کے سورج غروب ہون تک اوتے بیٹھا رہا. شاماں پے گئیاں. میرے والد صاحب پریشان ہو گئے. میرا بیٹا سلمان واپس نہیں آیا. اینا بندہ بھیجیا تلاش کرنے واسطے، میں نہیں ملیا. کل میں واپس آیا نا کہ میرا باپ کہنے لگا بیٹا اتنی دیر کتے لگائے. حضرت سلمان فرماندے نے ابو جی میں فلان جگہ تے عیسائیاں دا گرجا گھر دیکھیے، انہاں دی عبادت دا طریقہ دیکھیے. اسی آتش پرستاں سی مجوسیاں، ساڈے نالوں انہاں دی عبادت دا طریقہ چنگا ہے، ساڈے نالوں انہاں دی عبادت دا طریقہ بہتر ہے. تے باپ کہنے لگا بیٹا ساڈا دین بہتر ہے. حضرت سلمان فرماندے نہیں عیسائیت بہتر ہے. تے باپ بیٹے دی تکرار ہوئی. تے بیٹا بیٹے دیاں گلاں سن کے باپ پریشان ہو گیا. ہن لگدا اے تحقیق دے اندر پے گیا ہے گھوڑے قابو آنا. جڑا بندہ تحقیق دے اندر پے جائے وہ اللہ دی قسم کسی مولوی دے بھی قابو آندا ہے. مولوی بڑا فسلان دی کوشش کر، ترجمہ نہ پڑھے وہ بندہ گمراہ ہو جاندہ. کئی مولوی کہندے نے قرآن پاک دا ترجمہ آپ نہ پڑھے آج بندہ گمراہ ہو جاندہ. اللہ اکبر. وجہ کی ہے کہ جب ترجمہ پڑھ لے آتے سارا کام عقیدہ سیدھا ہو جانا، سارے معاملات سیدھے ہو جانے نے. قرآن پاک دی ایک ایک آیت عقیدہ بیان کر دی نظر آن دی ہے.
تے باپ پریشان ہو گیا، فرماندے نے میرے باپ نے میرے پیران دے اندر بیڑیاں پا دیتیاں کتے دوبارہ نہ چلا جائے گر جے کر تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے میں اپنے گھر دے اندر قید ہو گیا بیڑیاں پیران دے اندر تے میرا دل کردا سی میں اس مذہب دی تلاش دے اندر نکلا حق دی تلاش دے اندر نکلا میں پیغام بھیجیا ہے نصارا وال تہاڈا کوئی قافلہ شام وال جاندا ہوئے تے مینوں وی دسیا جے ہے نا مینوں دسیے ہن کر کے میں اپنے پیران دیاں بیڑیاں توڑ کر کے انہاں دے نال چلا گیا شام دے علاقے دے اندر پہنچیا ایتھے کہ میں پتہ کیتا سب تو زیادہ تہاڈے مذہب دے بارے جانن والا کون ہے نیک بندہ کون ہے نہ دسیا فلاں جگہ تے چلا جاؤ ویس بندے کولے گیا ماں اینو میں دسیا میں کر کے حق دی تلاش دے اندر نکلیاں دین پڑھنا چاہنا علم پڑھنا چاہنا دین سیکھنا چاہنا فرماندے نے نہ مینوں کول رکھ لیا بندہ بہت برا سی لوگاں نو صدقے دا حکم دیندا سی لوگ اینو صدقہ جمع کراندے سن تے اپنیاں تجوریاں دے اندر رکھ لیندہ سی غریباں تے خرچ کردہ غریباں تے خرچ نہیں سی کردہ فرماندے نے بہت ہی برا انسان سی جدوں مر گیا نا انہوں دفن کر لگے تے میں قوم دے لوگاں نو کہتے بندہ بڑا گندہ سی بڑا پیڑا سی یہ مال تسی جمع کران دے سو تے اپنیاں تجوریاں بھر لیاں انہیں 7 مٹکے سونے چاندی دینے بھر لینے اللہ اکبر اللہ ایک اندے ثبوت وکھا میں وہ جگہ دکھائی وہ مٹکے دکھائی انہاں سولی رٹکا دیتا میری جگہ تے نواں بندہ لے آندا ہے بہت زیادہ نیک انسان متقی پرہیزگار عبادت کرنے والا یہ کافی دیر میں خدمت کیتی ہے اللہ اکبر اللہ فرماندے نے یار ایک وقت سی حضرت سلمان اپنے باپ دے گھر دے اندر شہزادیاں طرح رہندے سن تے اج نوکریاں کر رہے نے اج غلامی کر رہے نے حق دی تلاش دے اندر کدی سوچئے اسی حق دی تلاش دے اندر نکلے ہیں کہ نہیں حق دے بارے کو تحقیق کیتی ہے کہ نہیں فرماندے نے میں دی خدمت کیتی ہے دی موت دا وقت قریب آ گیا میں نو کیا میں تے اپنا گھر بار چھڑ کے آیا حق دی تلاش دے اندر تسی بھی فوت ہو چلے جے موت دا وقت قریب ہے تے میں ہن کدھر جاواں کہن لگیا ہن تھوڑے جے لوگ رہ گئے نے جڑے دین ابراہیم دین نو منن والے نے تے انج کر موصل دے اندر چلا جا اوتھے ایک اللہ دا نیک بندہ ہے اودے کول جا کے دین سکھلا فرماندے نے اوتھے میں چلا گیا ایدی موت دا وقت قریب آ گیا ایدے کول میں پوچھیا میں تے بڑا لمبا سفر کر کے آیا تے میں ہن کیڑے پاسے جاواں ایک کہن لگیا تو انج کر نصیب احمد دے علاقے دے اندر چلا گیا اوتھے چلا گیا اوتھے بندہ ملیا اونے مینوں بڑا اچھا نیک انسان سی اودی موت دا وقت قریب آیا تے میں پوچھیا میں ہن کیڑے پاسے جاواں کہندا اموریا بستی چلا جا اوتھے کوئی نہ کوئی تینوں اللہ والا مل جائے گا دین تے عمل کرن والا اوتھے چلے گئے فرماندے نے اس بندے دے کول میں پہنچیا تھوڑی دیر خدمت کیتی ایدا بھی موت دا وقت قریب آ گیا تے میں اینوں کہیا میں ہن حق سننا چاہنا حق ویکھنا چاہنا حق دے چلنا چاہنا کس بندے کولے جاواں انہیں کہیا ہن مینوں تے اس دنیا دے اندر ایسا کوئی بندہ نظر نہیں آندا ہاں البتہ عرب دی دھرتی تے ایک نبی آن والے اللہ اکبر نشانیاں بیان کیتیاں فرماندے نے اس دوران نا اموریا بستی دے اندر رہندیاں میں کچھ محنت مزدوری کیتی کچھ بکریاں بنا لیاں کچھ گاواں بنا لیاں اللہ اکبر اللہ تے کلب قبیلے دے لوگ نا اے عرب وال جا رہے سن میں انہاں نوں کہیا میریاں بکریاں بھی لے لو تے اے گاواں بھی لے لو تے مینوں عرب دے اندر پہنچا دیو اللہ اکبر اللہ پہلے گھر قربان کیتا وطن قربان کیتا ہن مال بھی کادے واسطے کادے واسطے اسلام واسطے دین واسطے میں ہوئی سمجھانا چاہنا صحابہ دا اسلام صحابہ دا دین فرماندے نے اے جناب مینوں انہاں نال لے لیا تے وادی القرا دے اندر جا کے انہاں میرے تے ظلم کیتا میں آزاد ساں انہاں مینوں بیچ دیتا ایک روایت دے اندر 10 جگہ تے حضرت سلمان نو بیچیا گیا 10 جگہ تے فرماندے نے مکے دا ایک بندہ یہودی او دے ہاتھ نہ مینوں فروخت کر دیتا جدوں میں اوتھوں دا موسم ویکھیا کھجوراں ویکھیاں تے مینوں او جڑا بندہ سی نا میرا ساتھی مینوں جڑیاں اونے نشانیاں دسیاں سن میرے دل نو تشکین ہو گئی میں اس علاقے دے اندر آ گیا جتھے نبی نے آنا ہے
جتھے نبی نے آنا فرماندے نے اسے دوران نا اسے بندے دا چاچے دا بیٹا یسرب تو مدینہ پاک تو آیا انہیں انہوں میں نو فروخت کر دیتا الہ کے مدینہ چلا گیا جدو میں مدینہ پہنچیا نا تے میرے دل نو ہور سکون ہو گیا اور جڑا پادری نے دسیا سی نا کہ او پیغمبر ہجرت کر کے آئے گا دو میداناں دے درمیان ایک بستی ہے اور سیاب پہاڑ نے تے اوتھے کھجوراں ہون گیاں مدینہ پاک دیاں کھجوراں ویکھیاں فرماندے نے مینوں تسلی ہوگی کہ اے کوئی جگہ ہے جتھے نبی نے ہجرت کر کے آنے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ دی قسم بڑا بڑا صدق جے صرف داستان نہیں صرف واقعہ نہیں اے دے پیچھے بڑی بڑی قربانی ہے اے دے پیچھے بڑی بڑی قربانی ہے نبی پاک دے صحابی دی قربانی ویکھو شہزادیاں والی زندگی چھڑ کے غلامی چ آ گیا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام دے صحابی فرماتے نے ہنج کر کے میں انتظار دے اندر ساں کدوں نبی پاک علیہ السلام آنا آپ دیاں زیارتاں کراں اللہ اللہ ادھر جناب ایک دن میں اپنے مالک دے پھلدار درختاں تے چڑھیاں پھل اتاردا پیا ایک بندہ دوڑیا آیا آ کر کے میرے مالک نو کہن لگیا او فلاں جگہ تے ایک بندہ آیا جڑا اپنے آپ نو نبی ہون دا دعویٰ کردا ہے فرماندے نے گل میں سنیے تے میرے تے کپ کپی تاری ہوگی قریب سی میں اپنے مالک دے اوپر گر جاندا فرماندے میں نیچے اتریاں دوڑ کر کے ایڈا بندہ پیغام لے کے آئے دے قریب آیا مینوں پوچھیا کی کہندا پیا سے اے میں گل کیتی تے میرے مالک نے مینوں زور دا مکا ماری ہے کہندا جا اپنا کام کر تینوں اے دے نال کی غرض ہے فرماندے نے میرے دل نوں تسلی ہوگی او نبی آ گئے نے ہن کر کے میں تھوڑی جیاں کھجوراں کٹیاں کیتیاں نے تے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا تے تین نشانیاں دسیاں سن اس پادری نے او نبی صدقہ نہیں کھائے گا دوسری نشانی او نبی ہدیہ لے لوے گا تیسری نشانی اس نبی دے دو موڑیاں دے درمیان مورے نبوت ہوئے گی فرماندے نے اج کر کے میں صدقے اپنیاں کھجوراں لے کے گیا نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر پیش کی دیاں اے کھجوراں لے لو تواڈے نال غریب لوگ نے کھجوراں صدقے دیاں نے آپ بھی کھا لو تے اپنے ساتھیاں نوں بھی کھوا لو میرے پیغمبر نے کھجوراں صحابہ نوں دے دتیاں نبی پاک نے آپ صدقہ کھادا میرے پیغمبر نے فرمایا آل محمد دے صدقہ آرام ہے ہن جنے پیر نے صدقہ چھڑ دے بولو صدقہ چھڑ دے اللہ اکبر نبی پاک نے صدقہ کھادا نبی پاک علیہ السلام نے صدقہ نہ حضرت سلمان فرماندے نے مینوں بڑی خوشی ہوئی پہلی نشانی پوری ہوگی صدقے جاواں قربان جاواں نبی پاک علیہ السلام نے صدقہ نہیں کھایا اپنے صحابہ نوں کھلا فرماندے نے میں دوسرے دن کھجوراں لے کے گیا سونےو اے تواڈے واسطے ہدیہ لے کے آیا میرے پیغمبر نے کھجوراں آپ بھی کھائیاں اپنے صحابہ نوں بھی کھوائیاں ہن کچھ دن گزرے نے اینڈ کر کے میں چلدا نبی پاک علیہ السلام دے کول آیا تیسری نشانی ویکھن واسطے میرے پیغمبر نے دو چادراں لیاں ہوئیاں نے اللہ اکبر کیا منظر ہوئے گا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دی تلاش دے اندر میرے پیغمبر دی محبت دے اندر حق دی تلاش دے اندر نکلے ہونگے کہ نبی پاک دیاں نشانیاں ویندے ہونگے میرے پیغمبر دی ایک ادا ویندے ہونگے اللہ اکبر فرماندے نے آپ اپنے کسے صحابی دی قبر تے کھڑے نے اللہ اکبر دا جنازہ پڑھ کے فارغ ہوئے نے بقی قبرستان دے اندر موجود نے پہن کر کے میں چکر لگایا نبی پاک دے ارد گرد میں مورے نبوت ویکھنا چاہتا سا نبی پاک سمجھ گئے سلمان مورے نبوت ویکھنا چاہتے میرے پیغمبر نے انج کر کے اپنی کمر تو اپنی پشت تو اپنی چادر کھٹا دیتی ہے فرماندے نے میریاں نظراں پیاں نے میں بے ساکھتا آپ دی مورے نبوت نو چمڑ جانا وا آپ دی مورے نبوت نو چمڑا شروع کر دینا یا
پیار کیا اندر ہوئے گا جس نبی دی خاطر، جس حق دی خاطر، جس دین دی خاطر حضرت سلمان نے اے شہزادیاں والی زندگی چھڑ کے غلامی والی زندگی قبول کی دیئے. آج جو نبی مل گئے نے نالے جمی جا رہے نے تے نالے روئی جا رہے نے. اللہ اکبر. پھر نبی پاک دی ذات پاک بندہ ویکھ لوے. آج نا اللہ دی قسمیں کئی بندے کہندے حضرت جی میں روزانہ با وضو ہو کے سونا واں کتے خواب دے اندر ہی نبی پاک دیاں زیارت ہو جان. سلمان دی قسمت دے کیا کہنے جنہ پتہ نہیں کتنا سفر کر کے میرے پیغمبر دی ملاقات میرے پیغمبر دی زیارت کی دیئے. اور اتنی سونی تے پیاری گستی گل نبی پاک دی ذات دی آئیے کہ میرا دل کردہ میں محبت دے جملے پڑھ جاما. اے سونا لال گلی ماندہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ. مکہ دا یتیم آیا بڑھ کے غم خار یتیم آندہ سونا لال گلی ماندہ. مٹھڑی بولی مشک پسینہ سونے گنی رخسار ختم نبوت والی رب تو پائی گئے دستار. فلکاں تیرا پستیا جایا جایا جا ہووے جوڑ کریمان دا ہووے میل کریمان دا سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ. مٹھڑی بولی مشک پسینہ سونے گنی رخسار ختم نبوت والی رب نے پائی آپ دستار. پھلکاں تیرا پستیا جایا جایا جا ہووے میل کریمان دا سونا لال گلی ماندہ. ہاتھ ید اللہ نشرہ سینہ ہاتھ ید اللہ نشرہ سینہ سونی پاک پیشانی تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی. جس دے نام اندر وکھرا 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 دس جوڑ دومی ماندہ اس جوڑ دومی ماندہ سونا لال گلی ماندہ. حضرت سلمان رضی اللہ تعالیٰ فرما دینے میں آپ دی مور نبوت چمی جا رہے ہیں. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے اپنی ساری داستان سنائیے. اللہ اکبر. اللہ غلامی دی وجہ کر کے فرما دینے میں بدر دی لڑائی دے اندر اوغد دی لڑائی دے اندر شرکت نہیں کر سکیا. ایک دن میرے پیغمبر فرما دینے وہ فارسی کتھے وے حضرت سلمان نو بلایا گیا تو جو کریا دے میرے توڑے پیرو مرشد جناب محمد. نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے آپ علیہ السلام نے فرمایا سلمان اپنے مالک یہودی نال مکاتبت کیوں نہیں کر لیندا او دے نال طے کیوں نہیں کر لیندا کہ پیسے لے کے قیمت طے کر کے تینوں آزاد کر دے وے. حضرت سلمان فرماندے نے میں اپنے مالک نال گل کیتی ہے یہ کہندا 300 کھجور دے درخت لواں گا 40 اوکیے جناب چاندی لواں 420 تولے چاندی لواں گا تے پھر آزاد کرانگا. حضرت سلمان نے آکے نبی پاک علیہ السلام نو دسیا میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اپنے بھائی نال تامن کرو. حضرت سلمان فرما دینے کو 30 کھجوران دے درخت لے کے آ رہی ہے کوئی 20 کھجوران دے درخت لے کو 10 لے کے آ 300 کھجوران دے درخت پورے ہو گئے کہ نبی پاک علیہ السلام فرما دینے سلمان اپنے ساتھیاں نو نال جا کے گڑے کھود لو کہ 19 دیر تک اے درخت نہیں
لگانے جنی دیر تک میں نہ آ جاواں. میرے پیغمبر دے صحابی فرماندے نے اسی گڑے کھود دیتے نے. میرے پیغمبر نے 300 درخت اپنے ہتھاں نال لائے نے. فرماندے نے اللہ دی قسم کوئی ایک درخت بھی نہیں جڑا خرا نہ ہویا ہوئے, جڑا جناب تناور پودا نہ بنیا ہوئے. سارے 300 دے 300 درخت تیار ہو گئے نے, لگ گئے نے. ہن 40 اوکیے چاندی رہ گئی ہے. میرے پیغمبر کولے آنڈے دے برابر ایک سونے دی ڈلی آئی ہے. آپ فرماندے نے سلمان لے جاؤ اپنا قرضہ اتار دیتے آزاد ہو جاؤ. حضرت سلمان فرماندے نے سونے تے تھوڑا ہے. میرے پیغمبر فرماندے نے سلمان لے جا اللہ مدد فرمائے گا. فرماندے نے جا کے او دا وزن کیتا ہے تے میں جڑا قرضہ دینا سی او دا وزن پورا ہو گیا ہے. انہوں 40 ہو کے او کیے چاندی دے برابر سونا دے کے فرماندے نے میں آزاد ہو گیا ہوں, نبی پاک دی خدمت اندر آ گیا ہوں. پھر میرے پیغمبر علیہ السلام لو حضرت سلمان دا آنا ایڈا چنگا لگیا. آپ فرماندے نے سلمان منا اخل البیت, فرمایا میرے صحابہ اے سلمان میرے اہل بیت دے وچوں. اللہ اکبر اللہ. اے صحابہ دا دین ہے, اے صحابہ دا اسلام ہے, اے صحابہ دیاں قربانیاں نے. حضرت سلمان دی آخری گل سنائیے تے گل مکائیے. حضرت انس بول رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے. حضرت سلمان بیمار ہو گئے. میرے پیغمبر دے صحابہ خبر لین واسطے گئے تے حضرت سلمان رو رہے سن. اللہ کو اکبر صحابہ کہنے لگے سلمان تو نبی پاک علیہ السلام دا محبوب سے, نبی پاک دے نال محبت کر دے سن, نبی پاک دے نال پیار کر دے سن, تو بڑے بڑے کارنامے سر انجام دیتے نے تے روندہ کیوں پہ آئے. حضرت سلمان فرماندے نے یارو میں اس واسطے نہیں رو رہا کہ موت آ رہی ہے, میں اس واسطے نہیں رو رہا کہ میں آخرتیاں منزلوں تو ڈردہ پہ آواں, میں اس واسطے روندہ پہ آواں کہ نبی پاک علیہ السلام نال میں کو وعدہ کیتا سی. آپ نے فرمایا سی سلمان اتنا کو اپنی ضروریات اپنے کو رکھنا جتنا مسافر اپنے نال اپنے سفر دے اندر اپنی ضروریات دا سامان رکھ دائے. اللہ اکبر. فرماندے نے اج مینوں لگدا ہے میں انہاں ضروریات تو تجاوز کر گیا ہاں, میں انہاں ضروریات تے انہاں جڑا نبی پاک نال وعدے کیتے سن انہاں تو اگے ود گیا ہاں. اللہ اکبر. اللہ دی قسم اگلی گل بڑی کمال دے. حضرت سلمان دے بارے صحابی فرماندے نے جدوں حضرت سلمان فوت ہوئے نے تے انہاں اپنے ترکے دے اندر 25 یا 30 دینار چھڑے نے. کتنے 25 یا 30 دینار. تے روندے کیوں پے نے کہ میں نبی پاک نال جڑا وعدہ کیتا سی اودے تو تجاوز کر گیا. تے مال کنا ہے 30 دینار. کنا اللہ اکبر. اے نبی پاک دے صحابہ, اے میرے پیغمبر دے یار سن, اے میرے پیغمبر دے تربیت یافتہ سن, اور جنہ اللہ دی قسم اسلام لے آندے تے مسلمان ہون دا حق ادا کر دیتا ہے, جنہ کلمہ پڑھے تے کلمے تے پیرا دے کے وکھا دیتے, جنہ دین اسلام نو اپنائے تے دیندار بن کے وکھا دیتے. اسی دیندار ہون دے دعوے بھی کرنے ہیں, وہابی بھی ہیں, دیوبندی بھی ہیں, بریلوی بھی ہیں, اہل حدیث بھی ہیں, اہل سنت بھی ہیں, پر مسلمان ہیں اللہ سارا کو جہاں پر مسلمان نہیں بن سکے, دیندار نہیں بن سکے. ساڑھے کردار دے اندر, ساڑھی سیرت دے اندر, ساڑھے عمل دے اندر نبی پاک دے صحابہ جیسا عمل نظر نہیں آندہ. آئیے میرے برادر صحابہ دی زندگی دیاں داستانہ جیڑے صحابی دی بھی داستان چھیڑو گے تانوں تاریخی شخصیت نظر آنگے. اللہ دی قسمیں اللہ نے ایویں نے انہاں دے ایمان نو معیار قرار دیتا. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. فرمایا اگر تسی چاندے ہو
کہ تسی ہدایت یافتہ بن جو پھر ایمان انجدہ لے آؤ جویں نبی پاک دے صحابہ لے کر کے آئے. اللہ صحابہ اکرام دی عزت احترام کرم دی توفیق عطا فرمائے. دو صحابہ دی داستان سنائیے تو انہوں دوواں دے اندر قربانیاں نظر آن گیاں. حضرت جعفر نے بھی قربانی پیش کی تھی, حضرت سلمان نے بھی قربانی پیش کی تھی. قربانی نہیں قربانیاں پیش کی تھی نے میرے بھائی, اپنے دین بچان واسطے, اپنے ایمان بچان واسطے, اپنے اسلام کو بچان واسطے اسی بھی کوشش کیجئے. اسی کی قربان کر رہے ہیں, زیادہ نہیں تے اپنی خواہشات نو ہی قربان کر دیئے دین بچان واسطے. قرآن کہندا ارائیت من اتخذ الہہ ہوا, فرمایا سونیاں کیا تسی انہوں نہیں ویکھیا جنہیں اپنی خواہشات نو اپنا رب بنا لیا. عزیز اپنی خواہشات تے چھریاں نہیں پھیر سکے دین بچان دی خاطر. صحابہ نے اپنی گردناں تے چھریاں پھروا لیاں نے, اپنے جسم تے 90 زخم لگوا لینے, لیکن دین اسلام دی پہرے داری کر کے وکھا دیتی. اللہ سانو بھی صحابہ جیسا ایمان نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.